جنگ یرموک ادھر 10 لاکھ دی تعداد ادھر 40,000 میدان سج گیا ادھر جبیلہ بن اہم گئے اور ادھر حضرت ابو عبیدہ بن جراح رضی اللہ تعالیٰ عنہ گئے اللہ اکبر اللہ حضرت ابو عبیدہ بن جراح فرماتے نے خالد کی کرنا گون حضرت خالد رضی اللہ تعالیٰ عنہ فرماتے نے کی بنیا اللہ حضرت ابو عبیدہ بن جراح فرماتے نے اے جڑا میدان جنگ نال تے میرا دل ہن تو نبی دے صحابہ نوں نال لے کمانڈ کر جا کے جنگ کر مقابلہ کر کنے افراد تینوں چاہیے نے تے سنیا جے ذرا سنیا جے ادھر جناب والا 60,000 میدان دے اندر فوجی حضرت خالد بن ولید فرماتے نے ابو عبیدہ بن جراح امیر لشکر جی میرا دل لے تسی 30 افراد مینوں دے دو کنے افراد 60,000 میدان اندر ہے تے فرماندے نے 30,000 او 30 افراد 60,000 تے 30 دا مقابلہ بولو اللہ حضرت ابو عبیدہ بن جراح فرماتے نے خالد کی بن گیا تینوں خوش طبی کردہ پیا ہے کی کردہ پیا ہے ادھر 60,000 دا لشکر ادھر تو آنا 30 بندے مینوں دے دو اسی 40,000 آؤ اج کر 10,000 لے کے چلا جا 15 لے کے چلا جاؤ فرماتے نے نا 30 بندیاں نو میرے نال روانہ کر دو اللہ پاک فتح دے گا اللہ کامیابیاں دے گا ابو عبیدہ بن جراح فرماتے ہیں یار تو 30 بندے کہنا ہے چل 30 میری من کے لے جا 60 ہو گئے ادھر 60,000 ادھر کلے 60 بندے میدان دے اندر پہنچے نے جبیلہ بن اہم جڑا ہے نا انہیں سمجھے آؤ ادھر لشکر نے سمجھے آؤ لگ دے مسلمان ڈر گئے لگ دے مسلمانہ دیاں لتاں لڑکھڑا گئی صلح کرن واسطے اوندے پینے صلح کرن واسطے اوندے پینے اللہ انج قریب گئے جبیلہ بن اہم آندا ہے اوے خالد کی بن گیا صلح کرن واسطے آیا ہے ڈر گئے فرمایا تینوں کنے گیا میں نبی دے دشمن نال صلح کرن اوندا پیا ہے اج تیرا ایمان کنج دال اج تیرا عقیدہ کنج دال خالد فرمانے نے نبی دے دشمن نال صلح نہیں ہو سکتی تو نبی دے دشمن نال سلام لیندہ پھرنا ہے تو نبی دے دشمن نال رشتہ داریاں کڑدا پھرنا ہے اللہ فرماتے نے نا میں ڈریاں تے نہ میں صلح کرنا آیا میں تے مقابلہ کرنا واسطے آیا اے جبیلہ آندا ہے اے خالد میری توہین میرے کول ایڈا وڈا لشکر ہے تیرے کول چھوٹا جا لشکر گنتی دے 60 بندے نے تیرے نال مقابلہ میرا بندا ہی نہیں جا واپس چلا جاؤ اور مینوں پتہ ہے میں جت جانا فتح میری ہے کہ لوگاں نے کہنا جبیلہ جتیا تے تھوڑے جے بندیاں دے کولو جت گیا اے بھی کوئی جیتے بھی کوئی فتح ہے میں اپنی توہین سمجھنا تیرے نال مقابلہ نہیں کرنا چاہتا حضرت خالد فرمایا بے وقوفا مقابلہ کر پتہ تے بات اندر لگے گا 60 پاری نے کہ 60,000 پاری نے اللہ بے اندہ میں مقابلہ نہیں کرنا حضرت خالد فرماتے نے حال میں تنوں دس دینا میرے 60 بندے نے ایک بندہ تیرے 1,000 دے برابر ہوئے اوے اے جے ایمان اوے اے جے ایمانی طاقت فرماتے نے میرا ایک بندہ تیرے 1,000 دے مد مقابل برابر ہوئے گا آنا مقابلہ شروع کر مقابلہ شروع ہو گیا صبح تو لے کے شام تک جنگ ہوندی پئی نا صبح تو لے کے شام تک حضرت خالد دا لشکر کافرانہ لڑائی کردا پیا ہے اسلام دا علم بلند کردا پیا ہے اللہ لڑائی ہوندی پئی ہے علم بلند ہوندا پیا ہے نعرہ تکبیر بلند ہوندا پیا ہے اللہ اے جے شام دا وقت ہویا کافر رومی عیسائی آندے نے یار پتہ نہیں 60,000 تو پاری کنج ہو گئے نے اللہ
اللہ سانو پیاس لگ گئی ہے، بھوک لگ گئی ہے، مرجا گئے اور انہاں دا کوئی بندہ بھی پیاس دا مطالبہ نہیں کردا پیا، بھوک دا مطالبہ نہیں کردا پیا۔ اور میں تے ایک گل کرنا چاہنا، اور یارو جدو بندے دے دل اندر ایمان کوئے بندہ بھوکاں بھی برداشت کر لیندے، پیاساں بھی برداشت کر لیندے، بندہ جناب والا صبر دا دامن اختیار کر لیندے۔ جدو بندے دے اندر ایمان نہ ہوئے تے بندہ جناب والا تھوڑی تھوڑی آزمائش تے اللہ دیاں ناشکریاں کردے۔ شام دا وقت ہویا، غروب آفتاب ہوندا پیا، 60,000 دا لشکر اینج جتیاں لا کے میدان دے اندروں فرار ہو گیا۔ اللہ پاک نے جنگ یرموک حضرت خالد دے ہاتھ تے فتح کر دیتی ہے۔